یہ جڑی شان اللہ نے عطا کی تھی یہ جڑا مقام اللہ نے عطا کیتا ہے اللہ نے قرآن ہی فرمایا ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر عزتانا مالک میں ذلتانا مالک میں جنوں چاہاں عزت عطا کر دیا جنوں چاہاں ذلت دے دیا مینوں کوئی روکن والا نہیں کیونکہ ملکہ دا مالک میں اور میری ذات ہے وَإِنَّ اللَّهَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ لیکن ساڈا یقین ہے ساڈا ایمان ہے ساڈا وجدان ہے جنوں جو بھی ملیا ہے در مصطفیٰ تو ملیا جو بھی ملے آئے در مصطفیٰ تو ملے آئے نالے آقا دے غلام کونین دے والی نے کلمہ پڑھنے والے میرے آقا دے صحابہ در مصطفیٰ تے ہوندے نے نالے اپنیاں مرادہ باندھے نے نالے اپنیاں منتاں پوریاں کردے نے تے نالے آندے نے صدا وصدا روے تیرا دوارا یا سارے دی آواز ہونی چاہیے اسی بھی سرکار دے غلام کلمہ پڑھنے والے ہیں وہی محمد احمد علی نے اپنے گھر دے اندر کونین دے والی امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم دے ذکر دی محفل نو سجایا ہے یہ سارے انتظام و اہتمام کیتے نے یہ خرچے کر کے اسے محفل نو سجا کے یہ سارے دوستاں نو دعوت دے کے یہ ایک مقصد ہے مقصد کی ہے صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وصدا حضرات جیوکار جدوں کوئی سوالی جدوں کوئی سائل کسے دے بوئے دے ہوندا ہے او دی منت پوری ہو جاوے او دی حاجت پوری ہو جاوے سائل کہندے نے منگن والے نو سائل جدوں بوئے دے آوے آکے سوال کردا ہے گھر والا نو خیرات دے دے او دی جھولی نو بھر دے او نو خیرات دے دے او دی حاجت روائی کر دے او دی مشکل کشائی کر دے جو منگے انہوں عطا کر دے او دا پھر مولود ماما دیتا ہے ہر بندے دے کے کھلے کے دا ذکر کردا ہے جڑے پنڈ جاندا او دی خیر منگدا ہے جڑے پنڈ جاندا او دا ذکر کردا ہے جڑے پنڈ جاوے انہوں دعاواں دیندا ہے کہندا فلاں پنڈ دے اندر ایک بوئے تے گیا تے جا کے سوال کیتا اس گھر والا بڑا چنگا بندہ سی انہیں مینوں خیر پا دتی ہے میری بڑی انہیں آؤ مدد کیتی ہے کھانا بھی پیش کیتا ہے جڑی گل میں منہ کڈی اس بندے نے میری پوری کر دیتی جڑے جڑے بھی پنڈ جائے گا او دا ذکر کرے گا او دا نام لوے گا بلکہ جنی دیر تک زندہ رہے گا اس پنڈ دا بھی نام لوے گا اس جگہ دا بھی نام لوے گا اس گھر دا بھی ذکر کرے گا اس مالک دا بھی ذکر کرے گا سنیو تانوں مبارک ہوئے اسی کھانے بھی مصطفیٰ دا صدقہ وا پانے بھی مصطفیٰ دا صدقہ وا اسی بھی جڑی دعا منگنے در مصطفیٰ تو اللہ پوریاں فرما دیندا ہے جڑی گل بھی کرنے اللہ پوریاں فرما دیندا ہے حضرات جیوکار اگر کوئی کہے اے کتے لکھیا ہویا ہے آؤ اللہ دا قرآن پڑھے رب کائنات نے اپنے قرآن کے اندر اپنی پاک کتاب کے اندر قرآن مجید و فرقان حمید کے اندر ارشاد فرمایا وَلَوْ اللَّهُ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا
زندہ باد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جدوں سائل دا کم ہو جاوے مالک نو بھی دعاواں دیندا ہے بچیاں نو بھی دعاواں دیندا ہے اسی جو بھی منگیا تیرے مصطفیٰ تو جدوں بھی التجا کیتی ہے جدوں بھی تمنا کیتیاں نے جدوں بھی ارادے کیتے نے ساڈے لجپالا نے ساڈے تے کرم نوازیاں فرما دتیاں نے اور ساڈا عقیدہ ہے ساڈا ایمان ہے سانو جو بھی ملیا ہے تیرے مصطفیٰ تو ملیا جو بھی ملیا ہے بعد صدقے نال ملیا ہے جو بھی ملیا ہے تیرے مصطفیٰ تو ملیا ہے اے جڑیاں عزتاں ملیاں نے تیرے مصطفیٰ تو اے جڑے مقام ملے نے تیرے مصطفیٰ تو اے جڑیاں شاناں ملیاں نے کونین دے والی دے بوئے تو اے جڑیاں عزتاں ملیاں نے اس بوئے تو اے جڑے مقام ملے نے اس بوئے تو اسی کھانے بھی اس بوئے دا صدقہ اسی پینے بھی اس بوئے دا صدقہ اے بوا ہے جدا ذکر رب کائنات نے قرآن دے اندر فرمایا وَأَمَّا السَّاعَةُ إِذَا فَجَاءَ فرمایا سونے جیڑا بھی تیرے بوئے تے آ جاوے جیڑا بھی سائل تیرے بوئے تے آ جاوے انہوں چھڑکنا نہیں انہوں سینے نہ لانا ہے انہوں نال پیار کرنا ہے ہر حاجت روا دی حاجت پوری کرنی ہے ہر جیڑا مشکل دے اندر پریشان زدہ اودی حاجت روائی کرنی ہے اودی مشکل کشائی کرنی ہے جدو ساری حاجت روائی نہیں ہوئے مشکل کشائی نہیں ہوئے پھر اسی کیوں نہ کہیے صدا وسدا روے تیرا دوارا جنہ جنہ دا کیتا تے ایمان پکا ہے حضرات زیوکار جنہ جنہ دا کیتا تے ایمان پکا ہے اس محفل کے اندر آگے بیٹھے نے سرکار دے ذکر دیا محفلہ سجا رہے نے یکم ربیع الاول دے لگے اج 29 ربیع الاول ہو گیا ہے عاشقان مصطفیٰ غلامان مصطفیٰ ہر گھر دے اندر ہر گلی دے اندر ہر بازار دے اندر میرے آقا دے ذکر دیا محفلہ ہو رہی نے اور ہو رہی نے قیامت تک ہوندیاں رہن گیاں کیوں اللہ تعالیٰ نے اے اعزاز صرف سنیاں نو عطا کیتا ہے اے خیرات رب تعالیٰ نے ساڈی جھولی وچ پا دتی ہے اے ساڈا بچہ بھی قیامت تک ذکر مصطفیٰ کردا رہے ساڈا بچہ قیامت تک ذکر مصطفیٰ کردا رہے گا کیوں نہ کریے جدا کھائیے اودے گیت گانے چاہیے نے جدے بوئے تو منگیے اوتھوں مل جاوے اودا ذکر کرنا چاہیے اسی جدوں بھی منگے میرے کریمہ نے عطا کیتا ہے پھر کیوں نہ کہیے جنہ دا کھادا ہے انہاں دا ذکر کیوں نہ کریے انہاں نوں دعاواں کیوں نہ دئیے او ساڈیاں تے جڑیاں دعاواں نے او بھی قبول ہوندیاں نے میرے مصطفیٰ دے صدقے نال قبول ہوندیاں حدیث موجود ہے کہ جدو دعا منگو نا تو درود شریف پڑھو کہندے نہیں موجود جدو دعا منگدے نے کہندے نے اول آخر درود پاک پڑھو کیوں پڑھایا جاتا ہے اول آخر درود پاک کیوں پڑھایا جاتا ہے بڑی توجہ کیوں پڑھایا جاتا ہے درود پاک میں ایک مثال دیتا کہ گل سمجھ جا توجہ کرو میرے والے سبحان اللہ کہ نوٹ ہونا بہت بچے پرانا نوٹ ہوگا 100 والا یا 200 والا پاٹا نوٹ ہوگا 200 والا تو خیر ہوئی نہیں اپنا 100 والا ہوگا یا 500 والا پاٹے نوٹ انہوں چلانے کا ایک طریقہ ہوتا کہ انہوں بچ لا دو تو نویں اتنے تھلے لا دو وہ چل جاتا نا بولو تو صحیح سارے چوک پینڈ کر کے جی میں کبھی چلایا ہی نہیں پاکستان کے لوگ بڑے بڑے نوٹ چلا چڈے بہرحال اتنے نواں تھلے بھی نواں بچ پرانا بھی دے دو چل جاتا ہے ساڈیاں نے پارٹیاں تے پرانیاں دعاواں تو جڑا درود ہوندا نا یہ ڈائریکٹ اللہ دی بارگاہ دے اندر پہنچدا ہے اس واسطے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے آقا دے غلامو اے کلمہ پڑھنے والے ہو جب تسی دعا منگو پہلے بھی درود پڑھو بعد بھی درود پڑھو حضور کیوں فرمایا درود ڈائریکٹ اللہ دی بارگاہ وچ قبول ہوندا ہے او ساڈیاں پارٹیاں پرانیاں دعاواں اوتے درود تھلے درود جدوں اوتے تھلے درود لگ جائے گا درود اللہ دی بارگاہ وچ پہنچے گا جتھے درود پہنچ جائے گا تے ساڈیاں پارٹیاں پرانیاں دعاواں بھی پہنچ جائے گا پچی الفاظ جڑے نے وہ بھی اللہ دی بارگاہ
च पहुंच जाएंगे तो जिथे दरूद कबूल होएगा ना उत्थे नाले भी काम बन जाएगा। पता लगा साडी ते जेड़ी भी दुआ कबूल होती है मुस्तफा दे सदके सदके नाल हुंदी है। असीं मुस्तफा दे सदके नाल खाने आ। कहंदे ओए मौलवी साहब तुसीं सिर्फ एक अपना ए जेड़ा रबीउल अव्वल दा महीना ना सुन्नियां दे मौलवियां दा चंगा टेक के लगदा इन्हां दी दिहाड़ियां लगदियां। मैं कहा गल सुनो कन्ना रबीउल अव्वल दा महीना नहीं